ایک تے کو بندہ منائے، اللہ نے خود عالم ارواح دے اندر نبی پاک صلی اللہ تعالی وسلم دا میلاد دا جلسہ سجایا. پھر نبی جتنے آئے نے، جتنے رسول آئے نے، ہر نبی نے، ہر رسول نے نبی پاک دی ولادت دا تذکرہ فرمایا. اسی اگر آج کوئی نام ہی کو بندہ آکے جی میں نے میلاد مناندا تے کہ دے منان نال حضور دی عزت، عظمت، شان، رفعت، مقام گھٹ سکدا؟ مزے نہ بولو، گھٹ سکدا؟ کیونکہ ورفعنا لک ذکرک، حضور دی او ذات ہے جی دے بارے رب فرمائے سونیا اساں تیرے واسطے تیرے ذکر نو بلند کر چھڑیا. گل ہی مکا دیتی، کر چھڑیا. کوئی ذکر کرے نہ کرے، حضرات توجہ رکھنا جملے وال، کوئی ذکر کرے نہ کرے، حضور دے ذکر چ کمی آ سکدی؟ بولیے حضور دے ذکر چ کمی آ سکدی؟ حضور دا اے میلاد ہے، اے حضور دا ذکر خیر ہے. حضرات سنیں، پتھر حضور دا ذکر کر دینے یا نہیں؟ توجہ رکھیں بھئی، پتھر جڑے نے وہ حضور دا ذکر خیر کر دینے یا نہیں؟ اپنی اپنی ایمانداری نہ بولنا ہے. میلاد دی محفل جو بیٹھے ہو تے دھیان اللہ رسول دے ذکر وال ہونا چاہیے، ادھر ادھر دھیان نہ جاوے. کیونکہ جدو ذکر خدا ذکر مصطفیٰ ہوندا ہوئے ادو بندہ دنیاوی گفتگو اندر یا کوئی ہور معاملے کھب جائے تو پھر انہوں عذاب ڈبل ہے. کیونکہ حدیث نو چھاڑ رہا ہے، اللہ دے فرمان نو پسے پشت کر رہا ہے. اس واسطے گلاں نو ہونے کے گھنٹے واسطے بالکل کمپلیٹ کر کے اللہ رسول دے ذکر اندر مگن ہو جاؤ. اے درخت حضور دا ذکر کر دے یا نہیں کر دے؟ کائنات اندر جتنیاں چیزاں ہیں حضور دا ذکر خیر کر دیا نے کہ نہیں کر دیا؟ جانوراں نے حضور دا ذکر کیتا ہے کہ نہیں کیتا؟ حضرت علی پاک فرماندے نے میں حضور نال مکے دی دھرتی تے نکلیا، باہر نکل کے دور تک کوئی چیز نہیں، پہاڑ پتھر نظر آوندے، میرے کنا چ آواز آندی ہے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ. میں اگے پیچھے وینا کوئی شے لبدی نہیں، آواز آ رہی ہے. تیسری مرتبہ جدوں میری آواز آئی میں ٹھہر گیا. حضور فرمایا علی خیر ہوئے. عرض کیتی سونیا جدوں دا اس میدان اندر آیا میں 3 مرتبہ ویکھ رہا کہ کوئی آپ کی ذات تے سلام پڑھ رہا ہے تے سلام پڑھن والا نظر نہیں آ رہا. نبی پاک نے اشارہ کر کے فرمایا علی او پہاڑ نظر آندا ہے جی آقا ہوندا ہے. حضور فرمایا او تے پتھر نظر آندا ہے. حضور فرمایا علی پاک فرماندے جی آقا نظر آیا ہے. حضور نے فرمایا تیرے نبی تے او پتھر بھی درود و سلام پیا پڑھدا ہے. سبحان اللہ. تساں اپنی محبت نال آکھنی میں اپنی محبت دا پھل لینا ہے، میں کس نیت نال آیا یہ مینوں اللہ نے اجر دینا ہے. تساں سبحان اللہ کہہ کے اپنا نامہ مال بھرنا ہے. سنیے ہر چیز جڑی ہے حضور دا ذکر کر دی. کوئی بندہ کہے میں ذکر نہیں کراں گا ذکر گھٹ جائے گا، نہیں ایسا ہو سکتا نہیں. او بھلیو جی ہر شے بغیر زبانہ جنہ چیزاں دیاں زبانہ ہی کوئی نہیں وہ بھی ذکر مصطفیٰ کر دیاں. تے انسان اشرف المخلوقات ہے، پھر نبی پاک دا امتی ہے، انہوں تے چاہیے 24 گھنٹے ذکر مصطفیٰ کرنا. کیوں بھائی؟ وہ جے بھائی پتے نہ تا پڑھ سکتے ہیں، درخت پڑھ سکتے ہیں. نبی پاک صلی اللہ تعالی وسلم جنگل دے اندر تشریف لے گئے. ایک عربی مل پیا. حضور فرمایا ادھر آ گل سن، میری گواہی دینا ہے، اللہ دی وعدہ نیت دا اعلان کرنا ہے. عربی کہنے لگا یا رسول اللہ ایتھے ہے ہی میں ہاں جڑا تانوں جاننا تے میرے علاوہ کون گواہی دے گا تہاڈی؟ حضور فرمایا اچھا. او سامنے کنڈیاں والا درخت سی، ببول دا درخت سی. نبی پاک نے انہوں آکھیا ادھر آ گل سن. جڑے آندے نے حضور ساڈے ورگے نے ماران کنڈیاں درخت نو آواز. حضور فرمایا ادھر آ نس کے آ گل سن میری. حضور نے اس ببول دے درخت نو آواز ماری، وہ درخت جڑا ہے زمین چیردا ہویا نبی پاک دے قدماں چ آ گیا. حضور فرمایا دس ہوئے یہ آندا میرے علاوہ حضور اس جگہ دے اوتے تہاڈا کون ذکر خیر کرے گا؟ مینوں اے گل دس کہ میں کون ہاں. اللہ دے وعدہ نیت دا اعلان کر، میری رسالت دا اعلان کر. او کنڈیاں والا درخت 3 مرتبہ اللہ دی حمد بیان کردا ہے، بعد نبی پاک دی رسالت بیان کردا ہے. درخت دیاں گل
زبان تے کوئی نہیں. حضور فرمایا سن لئی تو سمجھنا کہ صرف میں ہی ذکر کرنے والا. فرمایا نہیں اے درخت بھی تیرے نبی دا ذکر خیر کر دے. اونٹ چڑیاں کاں کبوتر ہر شے حضور دا ذکر خیر کر دیے. تو نبی کریم صلی اللہ تعالی وسلم دے دیوانے ہو او بندہ بھاگاں والا ہے بختاں والا ہے جنہوں حضور دا ذکر میسر آ جائے. ایک حدیث سنو تے میں آج پڑھنا صرف میلاد. صرف میلاد. ہانو پنڈ اندر میرا خیال آندا ہے کوئی 8-10 سال اندر میلاد نہیں پڑھیا. کلمہ بھی ایسا پڑھاں گے. کلمہ تے جان ہے ساڈی انشاءاللہ. کلمہ بھی انشاءاللہ وچ پڑھاں گے. آج میلاد آدم علیہ السلام تو لے کے اما آمنہ تک حضور دا نور جڑا چل کے آیا نا او دا ذکر خیر کرنا ہے تے بالکل مختصر وقت اندر کرنا ہے. یعنی یہ نہیں کہ اسی 12 بجائیے 12 نہیں بجانے 12 تو پہلا پہلا انشاءاللہ. بھئی سنو گے جی محبت نال. بھائی صاحب تو ہی تے 2 بجا دیو گے تے باقی جنہیں اللہ تو انہوں سلامت رکھے. محبت عقیدت انہوں سلامت رکھے. نبی پاک دا میلاد حضور فرمایا اوے جس جگہ تے گزرو میرے صحابہ اس جگہ تو کچھ کھا پی لیا کرو. حاجی صاحب تو آٹے واسطے حدیث شریف ہے اور اے دے اندر آن والا سبنا واسطے. غلامہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے باغ دنیا تے کیڑے نے جنہ چوں دی ننگیے تے کچھ کھا پی لئیے. یعنی جنتی باغاں چوں حضور فرمایا گزر ہوئے کچھ کھایا کرو کچھ پیا کرو. صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے جنتی باغ کیڑے نے. آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جتھے اللہ رسول دا ذکر خیر ہوئے او جگہ جنت دا باغ بن جاندی ہے. انج نہیں مزے نال آکھو سبحان اللہ. او جگہ جنت دا باغ بن جاندی ہے. تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوتھے جنتی پھل کیڑا ہے جنتی باغ اندر؟ حضور نے فرمایا اللہ دا ذکر او دے حبیب دا ذکر اے جنتی میوہ ہے. بقول مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی وسلم ایس جگہ تے عشاء تو بعد تلاوت بھی ہوئی ہے. نعت شریف بھی ماشاءاللہ کثرت نہ پڑھیاں گئیاں. حضور دا ذکر خیر بھی ہو رہا ہے. تو میری سرکار دے دیوانیوں یہ جگہ حضور دے پاک فرمان دے مطابق آج جنت دا باغ. ہن مزے والے جملے سننا. میں کوئی چاہ پلوسی والا گل کوئی نہیں. چاہ پلوسی بندہ کرنے والا دوگلا بندہ ہوندا ہے. تے ممبر تے بیٹھ کے کوئی بندہ چاہ پلوسی کرے تو ادھر چول بندہ کیڑا ہے؟ محفل اندر تسی آئے ہو سب برابر ہو. ایتھے ہے مجمع اندر بیٹھے ہو سب برابر ہو. مسجد اندر چودھری آ جان کمی آ جان سب برابر نے. کسی دا کوئی لحاظ نہیں کہ بندہ آکھے جی میں چودھری ہوں تو میں اگلی صاحب چ بہواں فلانا پچھلی صاحب چ بہ فلانی جگہ میری نہ. جیڑا آ گیا جتھے بیٹھا اللہ دی سپرد. اس محفل اندر اس ٹائم اسی سب برابر ہاں. حضور دے امتی ہون دے ناطے تے اعمال ساڈے اپنے اپنے. سنیے حضور نے فرمایا جس جگہ تے اللہ رسول دا ذکر ہوئے او جگہ جنت دا باغ بن جاندی. جیڑا اوتے ذکر ہوئے او جنتی میوہ ہے. اے نہ تا جنتی میوہ نے اللہ دا ذکر جنتی میوہ ہے. تو مینوں یہ دسو جنتی پھل کون کھائے گا؟ او جنتی کھان گے یا دوزخی کھان گے؟ جنت اندر جنتیاں جانا ہے تو جنتی پھل کھان گے. پھر نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان اس چیز دی واضح دلیل پیش کر رہا ہے کہ اللہ رسول دا ذکر کرنے والے جنتی لوگ نے. مزے نال کہہ دیو سبحان اللہ. ہن اسی اگر جنت دے باغ چ بیٹھے ہاں اپنے دلوں وعدہ کر لو کہ اللہ رسول دے فضل و کرم دے نال اسی انشاءاللہ 5 وقت دی نماز ادا کران گے. حضرات محافل اپنی جگہ لنگر شریف نیاز شریف 12ویں 11ویں دروس محرم سفر جتنے بھی مہینے جتنے بھی دن نے یہ سب اپنی جگہ. نماز اپنی جگہ. محفل پاک ساڑی نماز معاف کرا سکتی. مزے نہ بولو معاف کرا سکتی. نماز سے کمی نہیں آنی چاہیے. نمازاں پکیاں کر لو ستہ ہی خیران اللہ رسول دے فضل و کرم دے نال. اللہ پاک نے آدم علیہ السلام نو بنایا تخلیق فرمایا. آدم علیہ السلام جس ویلے تخلیق فرمایا ہن جتنے اللہ نے جدو نبی پاک دا نور آدم علیہ السلام دی پشت اندر رکھیا جنت اندر جتنے فرشتے سننا تقریر شروع ہے بھئی نبی پاک دا میلاد.
یہ حضور دا نور ادو بھی پہلا ہے، حضور دا نور ادو بھی پہلا ہے، آدم علیہ السلام تو بھی پہلا ہے، پتہ نہیں کدوں دا ہے۔ میں اس حدیثاں وال نہیں پہنا چاہتا، میلاد پڑھنا چاہنا۔ آدم علیہ السلام دی پشت اندر جدو اللہ پاک نے نور محمدی رکھیا تے فرشتے جنت دے جتنے بھی ہے سن نا وہ دست بدستہ حضرت آدم علیہ السلام دی پشت دے پیچھے آ کے کھڑے ہو گئے۔ مزے نہ کہہ دیو سبحان اللہ، ادبن کھڑے ہو گئے سارے فرشتے۔ آدم علیہ السلام نے عرض کیتی یا اللہ فرشتیاں نو کی ہویا ہے، اگے کدی نہیں میرے پیچھے کھلوتے، اج میرے پیچھے کھلو گے، صفاں بن گئی ہیں پیچھے۔ اللہ رب العالمین نے فرمایا پیارے آدم اج اساں تیری پشت دے اندر نور محمدی رکھ دیتا ہے۔ چاس نال سبحان اللہ، سبحان اللہ ایسا جملہ ہے، اللہ تو پاک ہیں، اللہ تو پاک ہیں، اللہ تو پاک ہیں۔ پتہ نہیں کنی مرتبہ اللہ تو پاک ہیں اساں کہنا ہے تے اللہ نے اللہ رسول دے فضل نال ذکر مصطفیٰ دی برکت دے نال سانوں بھی گناہاں تو پاک فرما دینا ہے۔ 90 نیکیاں مل دیاں نے ایک مرتبہ سبحان اللہ کہن دے نال، اوے 90 گناہ معاف ہوندے نے۔ ایک جنت اندر درخت لگدا ہے، ہن اپنی مرضی ہے جننے مرضی لوا لئیے۔ آدم علیہ السلام عرض کیتی یا اللہ وہ جڑا نور میری پشت اندر رکھے ہی میری پیشانی اندر لیا۔ پھر آدم علیہ السلام دی پیشانی پاک دے اندر نبی پاک صلی اللہ تعالی وسلم دا نور مبارک آیا، سارے فرشتے پچھوں ہٹے تے آدم علیہ السلام دے سامنے صفاں بن کے کھلو گئے، سامنے آ گئے۔ آدم علیہ السلام اجے ویکھیا نہیں پیشانی اندر نور مصطفیٰ ہے۔ عرض کیتی یا اللہ، محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ نے اس بات نقل کیتا الوفا دے اندر، عرض کیتی یا اللہ اے نور پاک میرے انگوٹھیاں جتے ظاہر فرما۔ چاس نال کہہ دیو سبحان اللہ۔ جدوں آدم علیہ السلام دے انگوٹھیاں مبارکاں جو حضور دا نور مبارک ظاہر ہویا، آدم علیہ السلام نے فرتے محبت اندر آن کے چوم کے تے انج اکھاں دے نال لا لیا۔ اے نور پاک آدم علیہ السلام دی پیشانی وچ آ گیا۔ امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار شب اسرا دے دلہا والدہا دے چہرے والے حامیم دیا کنڈلا والے یاسین دیا سیریاں دیا لڑیاں والے۔ مزہ آپ بھی لیو منوں بھی مزہ دیو، تسی بولو گے تو منوں سواد آنا ہے۔ روح راضی کریے ذکر مصطفیٰ دی برکت دے نال۔ آدم علیہ السلام دی پشت مبارک اندر نور مصطفیٰ آ گیا۔ جس ویلے آدم علیہ السلام دا وقت آیا، پھر اے نور مبارک چلدا چلدا جناب آدم علیہ السلام دے پشت چوں جناب شیش علیہ السلام وال منتقل ہویا۔ پھر اے نور چلیا جناب شیش تو جناب انوش وال منتقل ہویا۔ پھر جناب انوش علیہ السلام تو حضرت کنان وال آیا، حضرت کنان تو جناب حضرت محلائیل والے نور مبارک آیا، حضرت محلائیل تو جناب یارو وال آیا، جناب یارو والوں اے نور مبارک حضرت ادریس علیہ السلام وال آ گیا۔ اور مزے نال سبحان اللہ۔ اے او مبارک پشتاں دی گل کرن لگا، آدم علیہ السلام تو لے کے جناب اما آمنہ تک جیڑا نور چلدا آیا ہے، حضور پاک دا نور کدھروں کدھروں آیا ہے، کدھروں کدھروں آیا ہے۔ سنو میری سرکار دے دیوانیوں، اے مبارک نور چلیا جناب ادریس علیہ السلام تو جناب متوسلہ علیہ السلام آیا، جناب متوسلہ تو جناب لامک علیہ السلام آیا، جناب لامک تو جناب نوح علیہ السلام آیا، جناب نوح تو چلیا جناب سام والا آیا، جناب سام تو نور مبارک چلیا جناب عرفہ خشد والا آیا، جناب عرفہ خشد تو چلیا جناب صلح والا آیا، جناب صلح تو جناب عبر والا آیا، جناب عبر تو جناب بختان والا آیا، جناب بختان تو جناب ریو والا آیا، جناب ریو تو جناب سروج والا آیا، جناب سروج تو نور جناب نہور والا آیا، جناب نہور تو نور مبارک ٹردا جناب تارخ والے آیا، جناب تارخ دی پاک پشتے پاک پشانی جو
چلدا چلدا نور مبارک جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی پشت مبارک وچ آ گیا جنہاں نوں کیا جاندا ہے نبیاں دے دادا نبیاں کئی نبیاں دے دادا جد کیا جاندہ دادے نو جد الانبیاء انبیاء نبی دی جب ہے جناب ابراہیم والے نور مبارک آیا جناب ابراہیم تو نور چلیا جناب حضرت اسماعیل علیہ السلام والا آیا جناب حضرت اسماعیل تو جناب کدار والا آیا جناب کدار تو جناب حمل والا آیا جناب حمل تو جناب ثابت والا آیا جناب ثابت تو جناب سلمان والا آیا جناب سلمان تو نور مبارک جناب ہمشی والا آیا جناب ہمشی تو جناب نور چلیا حضرت ابود آیا حضرت ابود تو نور چلیا جناب عدنان آیا جناب عدنان تو نور چلیا جناب معد آیا جناب معد تو جناب نزار والا آیا جناب نزار تو جناب مزر والا آیا جناب مزر تو جناب الیاس والا آیا جناب الیاس تو جناب مدرکہ والا آیا جناب مدرکہ تو جناب خزیمہ تک آیا جناب خزیمہ تو جناب کنانہ تک آیا جناب کنانہ تو جناب نظر تک آیا جناب نظر تو نور مبارک جناب مالک والا آیا جناب مالک تو جناب فہر والا آیا جناب فہر تو جناب غالب والا آیا جناب غالب تو جناب لوئی والا آیا جناب لوئی تو جناب کعب والے نور مبارک آیا جناب کعب تو جناب مرہ والا آیا جناب مرہ تو جناب کلاب والا آیا جناب کلاب تو جناب قصی والا آیا جناب قصی تو عبد مناف والا آیا جناب عبد مناف تو جناب ہاشم والا آیا جناب ہاشم تو جناب عبد المطلب والا آیا جناب عبد المطلب تو جناب عبداللہ والا آیا جناب عبداللہ والا تریا نبی پاک دی امی جان جناب سیدہ آمنہ دے بطنوں پاک میں واہ سبحان یا رسول اللہ یا غوث اعظم انیاں ہسیاں والو نور چلیا تو سیدہ آمنہ پاک دے بطن چاہ گیا کہہ دیو سبحان اللہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اپنی امی جان دے بطن اطہر وچ موجود ساں بیٹھے ہو بھئی میں اپنی امی جان دے بطن اطہر وچ موجود ساں صحابہ میں جنہ پتھراں پہاڑاں دے کولوں میری امی جان گزردیاں رہیاں نے او پتھر پہاڑ جانور درخت میری امی تے جوک جوک سلام پیش کر دے رہے نے حضور فرمایا میں انہاں دا سلام اپنی ماں دے بطر اندر سندا رہا اور آج بھی انہاں پتھراں تے پہاڑاں نو جاننا جنہ میری ماں نو سلامیاں دیتیاں اپنی ایمانداری نال دسیو قبرے اپنی جانا جے جیڑا نبی ماں دے بطن اندر رہ کے پتھراں تے پہاڑاں دا درود و سلام سنے تے پھر انہاں نو جان دا بھی ہے پہچان دا بھی ہے تے کوئی او دا امتی حضور دی ذات تے محبت نال درود و سلام پڑھے تے او کتنیاں کو برکتاں والا ہوئے گا حضور انہوں نہیں جانن گے حضور انہوں نہیں پہچانن گے کہ حاجی فریاد صاحب دے گھر اندر بیٹھن والے بے لوس لنگر کھان نہیں آئے بلکہ نبی پاک دا میلاد سنن آئے بیٹھے نبی پاک دی نعتاں پڑھن واسطے آئے بیٹھے لوگ جے حضور سن دے نے پھر نعرہ مارو یا نبی سلام
ہن رہی نہیں ہونی چاہیے، کمی نہیں ہونی چاہیے۔ جے دفتر اندر تسی 2-2 4-4 10-10 گھنٹے کلام کر سکتے ہو، ریڑھی اتنے کھلو کے سبزیاں دے پھل ویچے جا سکتے ہیں، دکاناں تے گفتگو ہو سکتی ہے، پورا دن 24 گھنٹے جناب گفتگو ہو سکتی ہے، پھر نبی دے ذکر اندر شرمانا نہیں، چکنا نہیں، حضور دے ذکر اندر کھڑ کے درود و سلام پیش کرو، یا نبی سلام کا یا رسول سلام، انج نہیں ہور مزے نال جھوم جاؤ حضور دے دیوانے ہو، یا نبی سلام کا یا رسول سلام کا یا حبیب ملیکہ صلوات اللہ کا صلوات اللہ کا ایک اور عرض کریں ہم، میرے مولا جب مرے ہم، کلمہ جے صرف درود شریف دی گل کراں تے اللہ رسول دے فضل و کرم دے نال منبر سی تے بیٹھ کے زیادہ نہیں تے 40 حدیثاں جناب نو سنا، 40 حدیثاں میں سنا سکنا، مزے نال جھوم جاؤ، یا نبی سلام کا یا رسول سلام کا یا حبیب کا صلوات اللہ کا صلوات اللہ۔ سنو میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانے ہو، نور مبارک چلدا چلدا آدم علیہ السلام تو ٹردا ٹردا پشت دار پشت پشت دار پشت، ایک مسئلہ سن لے جی تھے، حضور فرمایا جنہ پشتاں چوں جنہ رحمہ چوں، رحمہ دے نے پیٹ نو، جنہ پیٹاں چوں جنہ پشتاں چوں میرا نور مبارک آدم علیہ السلام تو لے کے اما آمنہ تک آیا، سارے دے سارے ایمان والے نے، سارے دے سارے یہ جڑے ابراہیم علیہ السلام دے والد صاحب معاذ اللہ مشرک آکھدے نے او تے ناخن لین، پھر وہ بڑی بات ہوتا ابراہیم علیہ السلام دے ابا جان نے نا وہ تعلق سن حضرت ابراہیم علیہ السلام دے ابا جان دا نام کی سی حضرت تارخ، یہ آزر جیڑا سی حضرت ابراہیم علیہ السلام دا چچا سی جیڑا بت فروش سی، جیڑا بت بناندا سی، سمجھ آ رہی ہے؟ لوگ منہ پھٹ کر دیندے نے جیو تے انہاں دے ابا جان غیر مسلم سن تے جی او معاذ اللہ نقل کفر نباشر ایمان والے نہیں سن تے حضور دا نور تے ادھروں آیا ہے، جناب تارخ والوں حضرت ابراہیم علیہ السلام والا آیا نا، پھر کی کہو کہ نبی پاک دا فرمان جھوٹا ہے؟ یہ عقیدہ ذہن میں رکھیں، جنہ جنہ پشتاں تے رحمت حضور دا نور چلدا آیا سارے کی سن ایمان والے، مزے نہ بولو سارے کی سن ایمان والے۔ ہن جڑے اج بھی کچھ چولا ایسی ہیں جڑے کلمہ بھی پڑھتے ہیں معاذ اللہ تے آندے نے نبی پاک دے والدین مسلم نہیں سن، او کافر سن، آکھو استغفر اللہ۔ کیا منن چ گل آندی جے؟ تہاڈا پتر میرا پتر قرآن پڑھ جے تے اللہ نو تاج پہنائے نور دا، تے اللہ اس حافظ دی برکت دے نال خاندان دے 70 ایسے بندیاں دی بخشش فرمائے گا جنہاں تے پکی جہنم دی مہر لگ چکی ہے۔
یہ قرآن پڑھن والے دی بات ہے، جہدے اتنے قرآن اترے ہوئے وہ اما جان تے ابے جان دی کی شان ہوئے گی؟ نبی پاک دے والدین دی عظمتاں تے شاناں کی ہون گیاں؟ لہذا لوکاں دے عقیدے اللہ ویکھیا کرو، اپنے عقیدے تے پکے رہیا کرو۔ سنو میری سرکار دے دیوانے ہو، سیدہ آمنہ بس ادھے گھنٹے دی تقریباً میری تقریر باقی رہ گئی ہے، ضرور سننا ذرا محبت دے نال۔ نبی پاک دی امی جان سیدہ آمنہ، نہیں سارے نہیں بولنے، دو چار بابے بول رہے ہیں۔ اس کو مسیح اندر جوم کے نبی پاک دی امی نو سلامی پیش کرو، سیدہ آمنہ۔ نبی پاک دی امی جان فرما دیا نے جدوں دا حضور دا نور مبارک میرے بطن عطر اندر آیا، نور شریف دا پہلا مہینہ آیا، میں اپنے کمرے اندر لیٹی ہوئی ہاں، اپنے کمرے اندر آرام کر رہی ہاں، ویکھنی کیا اچانک میرا کمرہ نور دے نال بھر گیا، میرا کمرہ روشن ہو گیا، ہر پاسے چانن ہی چانن ہو گیا۔ میں پریشان ہو کے بیٹھ گئی، دیکھنی کی ہے میرے بالکل سامنے ایک لمبے سونے اچے دراز قد والے سونی شکل و صورت والے بزرگ آ گئے، آن کے مینوں سلام آکھ دینے، میں جواب دینی ہاں، میں پوچھنی ہاں آن والے ہو کون ہو؟ فرمایا نہیں آمنہ پریشان نہ ہو، میں انسانیت دا باپ آدم علیہ السلام آیا، میں آدم علیہ السلام آیا وا، میں آدم علیہ السلام آیا وا، میں آدم علیہ السلام آیا وا۔ ام المحسنات سیدہ آمنہ دیا نے حضور کدھر آئے ہو؟ سنو آدم علیہ السلام دے جملے، جناب آدم علیہ السلام فرماندے نے بیٹی آمنہ ابشری فقد حملتی بسید المرسلین۔ آدم علیہ السلام فرمایا اے آمنہ بیٹی میں تینوں مبارک دین آیا وا، تینوں خوشخبری سنان آیا، ابا جان قادی مبارک دین آئے ہو؟ فرمایا نہیں آمنہ رمضان ادھر دھیان کر گلا کھچ دے پیا، توجہ ادھر رکھ، موبائل چھڑ دے ذرا۔ حضور دے دیوانیوں نبی پاک دے میلاد تے جناب آدم علیہ السلام فرماندے نے سیدہ آمنہ میں مبارک دین آیا وا، ابشری تینوں خوشخبری سنان آیا وا، تیرے گھر سیدہ تیرے گھر رسولاں دا سردار تشریف لے کے مختصر کرا میری سرکار دے دیوانے ہو۔ جناب سیدہ آمنہ دیا نے نور مبارک دا دوسرا مہینہ آ گیا، پھر میں اپنے کمرے اندر لیٹی ہاں، میرا کمرہ پھر روشن ہو گیا، پھر حضرت شیس علیہ السلام آئے، سلام دعا جواب ہویا، میں عرض کرنی ہاں حضور کدھر آئے ہو؟ فرمایا مبارک دین آیا ہوا۔ سنو میلاد والے ہو، میلاد والے ہو، سنو نبی پاک دا میلاد، سنو نبی پاک دیا نعتاں، اسی پڑھیاں کوئی کمال نہیں، حضور اجے آئے نہیں نبی پہ نعتاں پڑھ دے، گالے بیٹھے ہو حضور دے دیوانے ہو، ان سیتانے بیٹھے ہو حضور دا ذکر خیر کر رہے ہو۔ شیش علیہ السلام آندے نے ابشری فقد حملتی بسید المرسلین والآخرین۔ آمنہ مبارک ہوئے تیری گود اندر او نبی آن والا ہے جڑا رسولاں دا بھی سردار ہے، قیامت تک آن والے ہر فرد دا سردار ہے۔ سیدہ آمنہ فرماندیاں نے تیسرا مہینہ نور مبارک دا آ گیا، نوح علیہ السلام آگے میرے کمرے کے اندر، سلام دعا جواب تو بعد مبارک دیندے نے ابشری عقیدے دی سٹ مارا
لوگ آندے نے معاذ اللہ نقل کفر کفر نباشد، نبی مار کے مٹی میں مل گئے. میں پوچھنا چاہتا ہوں یہاں پہ کون آ رہے ہیں؟ اما آمنہ کے پاس مبارکباد لے کر کون آ رہے ہیں؟ اللہ کے نبی اور رسول آ رہے ہیں. آدم علیہ السلام آئے، شیس علیہ السلام آئے، نوح علیہ السلام آئے تے مبارک دین آئے، اپنی قبرہ جو آئے تے جے زندہ ہین دے آئے نا تے جے اے نبی زندہ نے پھر سیدہ آمنہ دا لال نبیان دا امام جناب محمد رسول اللہ دیا کیا شانہ. اعلی حضرت نے اسے واسے آکھیا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والا. بات دور نکلے گی میری سرکار دے دیوانے ہو. نوح علیہ السلام آ گئے، سیدہ آمنہ ابشری فقد حملتی بنبی کریم. آمنہ نی تینوں مبارک ہوئے، تیری گود اندر او نبی آن والا ہے جڑا ساریاں تو بہتیاں عزتاں والا ہے. سیدہ پاک فرما دیا نے نور مبارک دا چوتھا مہینہ حضرت ادریس علیہ السلام آگئے، سلام عرض کی تھی. مبارک کس طرح دینے نے ابشری فقد حملتی بسید الشریف والنبی العفیف. کی آندے نے ادریس علیہ السلام نی بی بی آمنہ مبارک ہوئے، تیری گود اندر سرداریاں والا نبی آن والا ہے، تیری گود اندر پاکیاں والا نبی آن والا ہے، تیری گود اندر سب تو اعلیٰ نبی. سیدہ آمنہ فرما دیا نے نور مبارک دا 5واں مہینہ پاک آ گیا، پھر میرا کمرہ روشن ہویا. حضرت ہود علیہ السلام آ گئے، آن کے سلام عرض کر دینے، جواب دینیا، پوچھنیا حضور کدھر آئے ہو؟ فرمان دینے ابشری فقد حملتی بسید البشر. ہود علیہ السلام آندے نے سیدہ آمنہ سلام ہوئے، مبارک دین آیا، بشارت دین آیا. کادھی بشارت دین آئے ہو؟ فرمایا اس شہدی مبارک دین آیا، تیرے بدن اندر جڑا لال ہے اے کوئی عام نہیں، تیری گود اندر جڑا چند چڑھن والا ہے اے کوئی عام نہیں، اے ہوئی جڑا بشران دا بھی سردار. حضور بشر ہیں پر ہماری جیسے ہمارے جیسے بشر خیر البشر ہے، سب بشروں سے افضل بشر. سنو میری سرکار دے دیوانے ہو. چھٹا مہینہ سیدہ پاک فرما دیا نے حضور دی امی جان آندیا نے ابراہیم علیہ السلام آ گئے، سلام عرض کی تھی، جواب دیتا. عرض کی تھی حضور کدھر آئے ہو؟ عرض کر دینے مبارک دین، بشارت دین. ابشری فقد حملتی بالنبی الہاشمی. تیری گود اندر او چند چڑھن والا ہے جیڑا ہاشمی نبی ہے. جناب سیدہ آمنہ آندیاں نے نور مبارک دا 7واں مہینہ آ گیا، حضرت اسماعیل جلوہ گر ہو گئے. اور مزے نال سبحان اللہ
اے نبی سارے نبی پاک دا میلاد منا رہے نے. اسماعیل علیہ السلام آئے, سلام دعا درود و سلام ہر کو جویا. فرماندیاں نے میں عرض کی تھی حضور کدھر آئے ہو؟ فرمایا میں بھی مبارک دین آیا. فقد حملتی, تیرے پیٹ اندر جڑا لال ہے وہ کوئی عام نہیں. بحبیب رب العالمین. اسماعیل علیہ السلام فرمایا سیدہ آمنہ تیرے بطن اندر جڑا لال ہے وہ کوئی عام نہیں, عام نہیں, عام نہیں, بلکہ رب دا حبیب ہے. فرماندیاں نے نور مبارک دا 8واں مہینہ حضرت موسیٰ نبی علیہ السلام جلوہ گر ہو گئے. سلام عرض کر دینے, میں جواب دینی عرض کرنی حضور کدھر آئے ہو؟ فرمایا میں بھی مبارک دین آیا, خوشخبری دین آیا. ابشری فقد حملتی بخاتم النبی. اج ختم نبوت دا نعرہ تو تے میں نہیں لا رہے, یا پیر مہر علی شاہ نہیں لایا. اج نبی پاک دنیا تے جلوہ گر نہیں ہوئے. سیدہ آمنہ دیاں نے موسیٰ علیہ السلام آئے 8ویں مہینے مبارک دین, آندے نے نی آمنہ تیری گود اندر او نبی آن والا آئی جدے تو بعد نبوت دا دروازہ رب بند کر چھڑیا. بخاتم النبی, آخری نبی تیری گود وچ آن والا ہے, آخری نبی تیری گود وچ آن والا ہے. سنو میری سرکار دے دیوانے ہو, فرماندیاں نے 9واں مہینہ آیا, بالکل قریب قریب نبی پاک دی ولادت تے جوم جانا ہونے ہی خوشبوواں دے ہلے انشاءاللہ اٹھن گے ولادت مصطفیٰ دے نال. فرماندیاں نے 9واں مہینہ رات جگمگائی, میں ویکھیا کمرہ روشن ہویا, کمرے اندر کلیاں, آن والا بڑا ہی سونا ہے. میں سلام عرض کیتی, جواب آیا, پوچھنی حضور کون ہو؟ فرمایا میں عیسیٰ ابن مریم آیا, میں مریم علیہ السلام دا بیٹا جناب عیسیٰ آیا. اور چسن سبحان اللہ, میں عیسیٰ علیہ السلام آیا وا. اما جی فرماندیاں نے میں پوچھیا حضور کدھر آئے ہو؟ آندے نے مبارک دین آیا, مبارک دین آیا, خوش خبری دین آیا. ابشری ایدہ معنی میں تو انو مبارک دین آیا. ایدے اگے چھوٹی یا ہے, عربی اندر متکلم کلام کرنے والا جدو کلام کرے گا اپنی بات کرے گا کہ یا ضمیر بولے گا. سارے نبی آندے نے ابشری ابشری ابشری, اسی مبارکہ دینا ہے, خوشخبریاں دینا ہے. عیسیٰ علیہ السلام آندے نے فقد حملتی بمحمد, صاحب کہہ دے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے سیدہ آمنہ مبارک ہوئے, مبارک ہوئے, تیری گود اندر جڑا چن چڑھن والا ہے وہ کوئی عام نہیں, او دا نام محمد ہے. او محمد جلوہ گر ہون والا ہے. محمد دا معنی کی ہے؟ عیسیٰ علیہ السلام آندے نے او ہون والا ہے جدا اللہ نے بڑا ہی ذکر بلند کر چھڑیا ہویا. سارے نبی مبارکہ دین دین, سارے رسول مبارکہ دین دینے. اما اس جناب سیدہ آمنہ دیاں نے نالے نبیاں دیاں زیارتاں کرنیاں, نالے نبیاں کولوں سلامیاں لینیاں, نالے مبارکہ لینیاں. وہ جڑا ایک نبی دی زیارت کر لے او جنتی ہے, تے سیدہ آمنہ تے بڑیاں نبیاں رسولاں دیاں
سنو بھئی سنو میری سرکار دے دیوانے ہو، شمع رسالت دے پروانے ہو۔ حضور دی امی جان فرماندیاں نے نور مبارک دا نواں مہینہ آ گیا، میں بوجھ محسوس نہیں کر دی جن بیبیاں محسوس کر دیاں نے۔ آپ فرماندیاں نے بالکل نہیں ایسی بات، میں جدھر جانیاں خوشبوواں دے ہلے آندے نے۔ اور عشق نال آکھو سبحان اللہ۔ نبی پاک دی امی دا ذکر ہو رہا ہے، پوری مستی نال کھب جاؤ ذکر پاک اندر۔ سیدہ آمنہ فرماندیاں نے جے میں اپنی سہیلیاں نال کھوہ تے پانی لین جانیاں، ساریاں ڈول سٹ کے پانی باہر کٹ دیاں نے، منو کدی پانی اندر ڈول سٹنا نہیں پیا۔ جدو میری واری آندی رہی ہے کنویں دا پانی آپ ہی اتے تشریف لے آندا ہے۔ فرماندیاں نے جنہ راواں چوندی گزردی رہیاں، درخت ٹہنیاں جھکاندے رہے نے، جانور سیڈاں تے لگدے رہے نے۔ فرماندیاں نے 9 مہینے میرے سر دے اتوں دی کدی کوئی پرندہ نہیں گزریا۔ اوے جانور ایڈے بختاں والے نے جیڑے نبی پاک دی امی دا حیا کردے نے۔ ایک کڈا بے غیرت جانور ہے، کلمہ پڑھ کے بھی نبی پاک دے والدین دا حیا نہیں کردا۔ با میں کہہ گیا جو کہنا ہے۔ نبی پاک دی امی جان فرماندیاں سنو بھئی میری سرکار دے دیوانے ہو، شمع رسالت دے پروانے ہو۔ جناب سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے پھر ویلا آیا نور پیر دا ویلا آیا، نور پیر دا ویلا آیا، رات جا رہی ہے دن آیا۔ ویلو میں صرف حدیثاں پڑھ رہا ہوں کہ میں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا زیادہ تو زیادہ ذکر پاک جناب دی خدمت پیش کرا۔ مزے نہ ذرا درود و سلام پڑھیے، بولیے جی بولیے۔ نہیں دو چوں بندیاں تے درود نہیں، پوری محفل والے اللہ رسول دے فضل مسلمان بیٹھے نے، پھر حضور دے عاشق بیٹھے نے۔ صلی اللہ علیہ وسلم نبی پاک دی امی جان فرماندیاں نے پھر وہ ویلا بالکل قریب ہے، 12ویں دی رات، 11ویں 12ویں دی درمیانی رات، نور پیر دا ویلا اور مدے نال سبحان اللہ۔ چس لے ہو ذرا چس لے ہو۔ آپ فرماندیاں نے رات جا رہی ہے دن آ رہا ہے، سحری دا ویلا ہو گیا، کمرے اندر کلیاں میں کلیاں کمرے دے اندر۔ اچانک 4 بیبیاں میرے کمرے دے اندر داخل ہوئیاں، سلام عرض کر دیا نے، میں جواب دینیاں، علاقے دی رہنا دیا نہیں، اگے ویکھیاں نہیں، پہچان دی نہیں، جان دی نہیں، میں پوچھنیاں نہیں آن والیو تسی کون ہو؟ ایک کہنے لگی ہمیں پریشان نہ ہو، میں پوری انسانیت دی ماں جناب حوا علیہ السلام۔ سنو بے سنو، میلاد دا وقت بالکل قریب ہے۔ ایک کہنے لگی جناب حوا وا، ایک کہنے لگی جناب آسیہ وا، ایک کہنے لگی جناب حاجرہ وا، ایک کہنے لگی میں جناب مریم۔ آپ فرماندیاں نے جب پاکیزہ بیبیاں دا نام سنیا دل باغ باغ ہو گیا، باغ باغ ہو گیا۔ میں آنیاں کدھر آئیاں ہو؟ اے بیبیاں آدیاں نے نی آمنہ پریشان نہ ہو، اے میں نکی نکی نہ ہو، آپ نہیں آئیاں، رب کلے ہے تیرے پتر دیاں دائیاں بن کے تشریف لے کے آئیاں۔ ہائے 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 سبحان اللہ سبحان اللہ اے سبحان اللہ۔ میں صدقے یا رسول اللہ، میرے آقا میری جند جان
جناب دے ماپیاں دے ذکر تو قربان سیدہ پاک فرماندیاں نے پھر جبریل آ گئے جبریل نے ایک دودھ دا پیالہ مینوں دتا مزے نال سبحان اللہ حضرات توجہ میرے وال او بھائی جان اوے آخری جملے نے بھائی چان سیف علی یار ادھر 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 توجہ کرو آخری جملے چل رہے ہیں ادھر ادھر پوری محبت نال سنو میری سرکار دے دیوانے ہو نبی پاک دے شمع نبی پاک دے مستانے ہو سنو محفل پاک اندر بیٹھن والے ہو علامہ عبد الرحمان محدث ابن جوزی رحمت اللہ تعالی فرمایا سیدہ آمنہ دی جبریل آئے ایک پیالہ لے آندا شربت دا مشک نالوں زیادہ خوشبودار اوے دودھ جو کدی بو آئی جے بولو تہاڈا تے تجربہ بہت ہے ہاں جنہاں دا کام ہی سارا دن یہی ہے حضرت جی آپ فرما دیا نے دودھ نالوں زیادہ سفید مشک نالوں زیادہ خوشبودار جبریل علیہ السلام نے پیالہ دیتا مینوں آندے نے پی لو میں پی لیا سیر ہو گئی ہن جبریل علیہ السلام کمرے جو باہر نکل گئے آپ فرماندے نے باہر مین گیٹ تے جبریل علیہ السلام کھڑے ہو گئے مزے نال مین گیٹ تے کھڑے ہو گئے کیوں میلاد دے نعرے مار دے ہو کیوں جلوس کٹ دے ہو کیوں چنڈے لاندے ہو سننا جناب جبریل علیہ السلام دیاں گلاں سیدہ آمنہ فرماندیاں نے بیبیاں میرے اگے پیچھے کھبے سجے چوڑے بہ گئیاں جبریل علیہ السلام بوئے تے چلے گئے ہن جبریل علیہ السلام کی کردے نے نعرہ مار دے نے آواز مار دے نے اظہر یا سید المرسلین جبریل علیہ السلام مین گیٹ دے کھڑے ہو کے آوازیں پہ بلند کر دینے اظہر یا سید المرسلین اے رسولاں دے سردار تشریف لے آؤ اے رسولاں دے سردار تشریف لے آؤ جناب سیدہ آمنہ دیا نے پھر جبریل علیہ السلام بولے اظہر یا خاتم المرسلین اے رسولاں دے آخری نبی تشریف لے آؤ پھر جبریل علیہ السلام نے تیسرا نعرہ ماریا اظہر یا رحمت للعالمین اے دعا جہان دی رحمت تشریف لے آؤ سیدہ آمنہ نے جبریل علیہ السلام نے چوتھا نعرہ ماریا اظہر یا نبی اللہ پنجواں نعرہ ماریا اظہر یا نور اللہ چھواں نعرہ ماریا اظہر یا خیر خلق اللہ جناب جبریل نے ساتواں نعرہ ماریا آندے نے اظہر اے بھی سنی والا عقیدہ اظہر یا نور من نور اللہ نور بھی حضور نو تسی ہی ماندے ہو اور کوئی حضور نو ماندا نور نہیں یہ عقیدہ جبریل علیہ السلام دا جبریل علیہ السلام آندے نے اے اللہ دے نور تشریف لے آؤ اے نور اللہ دے تشریف لے آؤ اے اللہ دے نبی جلوہ گر ہو جاؤ اٹھواں نعرہ جبریل علیہ السلام ماریا بسم اللہ سینے ٹھنڈ پائیو آخری گلاں نے نبی پاک لے ملا دیا جڑیاں سیدہ آمنہ نے بیان کی دیا نے جبریل آمدے نے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اظہر یا محمد بن عبداللہ فظہرا
آمنہ فرماندیاں نے جدوں 8واں نعرہ جبریل علیہ السلام ماریا آکھیا کی جبریل نے عرض کردے نے اظہر یا ظاہر ہو جاؤ یا محمد بن عبداللہ اے عبداللہ دے بیٹے محمد تشریف لے آؤ سیدہ آمنہ فرماندیاں نے ادھر جبریل نے 8واں نعرہ بلند کیتا ادھر میرے لال اس دنیا دے جلوہ گر ہو گئے اللہ اکبر اور مزے نال چس دے نال لاما فیصل صاحب مارو سا نعرہ تسی ذرا کھلو جو جی کھلو جو امام صاحب نو آکھیا ہے فیصل صاحب مارو ذرا وہ آخو نانا بھائی آپ بھی مولوی نعرہ نہیں مارتے ساڈے کو مروائی جا رہے ہیں یہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا میلاد ہے سنو میری سرکار دے دیوانے ہو بھائی مختار ایک باری مار چاس نہ کھڑا ہو کے نعرہ مار آمد مصطفیٰ دا کھڑا ہو کے کیمرہ لا ذرا کیمرہ لا آمد مصطفیٰ دا نعرہ مار ذرا ہاتھ کسی دا تھلے نہ رہے اللہ بیمار کوئی بیٹھے تے شفاواں دے دے کوئی جناب اللہ پریشان بیٹھے تے اللہ دی پریشانیاں نبی دی میلاد دی برکت نہ ختم کر دے پورا کل لا کے اپنی امی جان دا دودھ حلال کریا جے نبی پاک دی ولادت تے جے جبریل نعرے مارے نے اسی بھی حضور دا لنگر کھان والے اسی بھی مرحبا مرحبا بولیے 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 مرحبا مرحبا اللہ اکبر اللہ اکبر حق چار یار یا علی یا غوث اعظم تاجدار تاج زندہ باد زندہ باد اللہ تو انہوں سلامت رکھے بزرگوں صدا جیو ماشاءاللہ وہ میں کو تھکنے گیا تا نعرہ نہیں مروایا محبت واسطے مروایا ادھر جبریل نعرے مارے نے اتنے اسی بھی تے ماریے نا ہن انج نعرہ مار لو ادھر جبریل علیہ السلام آ گیا اظہر یا محمد بن عبداللہ حضور تشریف لے آؤ سیدہ آمنہ دیا نے حضور جلوہ گر ہو گئے حضور اس دنیا تے تشریف لے آئے آج آمد ہے محبوب خدا آج آمد ہے محبوب خدا آج گورسی صاحب انج ڈولے شولے اتنے بخایا کرو میدان اندر آج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ سبحان جی ساڈے امام ہاتھ نہ چکن تے تساں ہاتھ تھلے ہی رکھنے نے کیونکہ اساں نیتی ہے پیچھے اس امام دے آج آمد ہے محبوب خدا آج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
یہ ہوا یہ فضا کہہ رہی ہے کہ وہ زلف اپنی سجا رہے ہیں، آج آمد ہے محبوب خدا سبحان اللہ، امانت ہاتھ جھک بھائی ہاتھ جھک، سبحان اللہ سبحان اللہ، رم جم برسے رحمت کی گھٹا سبحان اللہ سنو میرے سرکار دے دیوانیوں، شمع رسالت دے پروانیوں، جناب حضرت عثمان دی امی جان، حضرت عثمان بن ابی عاص دی امی جان فرما دیا نے نبی پاک لی ولادت دے وقت، حضرات توجہ، نبی پاک دی ولادت دے وقت میں حضور دے گھر اندر موجود سا، توجہ ہے جی، بیٹھے جی بیٹھے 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 میاں صاحب بیٹھو، اے مغز اے مغز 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 آخری جملے بڑے قیمتی ہوندن، وحید بہ جا اینو پچھلے سال بھی کچھ گیا سی، آگے ہی سال ویسے سنو بے سرکار دے دیوانے ہو، حضرت عثمان بن ابی العاص امی فرما دیا نے حضور دے گھر میں موجود سا، حضور دی جدو جلوہ گری ہوئی فرما دیا نے میں کمرے جو باہر ہاں، حاجی صاحب میں کمرے جو باہر ہاں، آپ فرما دیا نے گھر دی مینوں کوئی دیوار نظر نہیں آندی، توجہ ہے جی، نبی پاک دے گھر دی مینوں کوئی دیوار نظر نہیں آ رہی، کوئی دروازہ نظر نہیں آ رہا، سنیے جی سنیے جملے، فما شیء انظر الیہ فی البیت الا ترجمہ کیے، ترجمہ سنو دے سینے ٹھنڈ پاؤ، ترجمہ کیے حضرت عثمان بن ابی العاص دی امی آندیاں نے گھر اندر موجود آ، گھر نظر نہیں آندا، جدھر چاتی مارنیاں جدھر وینیاں دیواراں نظر نہیں آندیاں، دروازے نظر نہیں آندے، چھتاں نظر نہیں آندیاں، بی بی جی کی ویکھیا جے؟ فرمایا جدھر وینیاں نور ہی نور نظر آ رہے، نور والا آیا ہے، بولیے بولیے، نور والا آیا، نور لے کر آیا ہے سارے عالم، ہے الصلاۃ الصلاۃ والسلام علیکہ یا حضور دی امی جان آندیاں فرماندیاں نے حضور دی جدو جلوہ گری ہوئی میں اپنے گھر بہ کے کیسر و کسرا دے محلات ویکھے، سنیے جی سنیے، ہزاراں میل دور ملک شام اندر محلات ویکھے، صرف محل نہیں ویکھے، فرماندیاں نے اونا راواں دے اندر چلن والے اونٹ ویکھے، مسافر جڑا سفر کر دین رات دے ویلے، دن دی بات نہیں رات دی بات ہے، نبی پاک دی امی جانا دیاں صرف اونٹ ہی نہیں ویکھے، اونٹاں دے گلاں اندر موتیاں دیاں گانیاں بھی ویکھیاں، پھر میں اے بھی ویکھیا کہ گانیاں لال رنگ دیاں پہنیاں ہوئیاں، یہ بیٹھیاں مکے نے او ملک شام چ چل رہے نے تے رات ویلے حضور جلوہ گار ہوئے نے، آپ فرماندیاں نے جدھر بھی چاتی ماری ہے چانا نہیں چانا نے، چانا نہیں چانا نے، یہ ہے نبی پاک دا میلاد۔ تقریر مک گئی جی، صرف 3-4 منٹ واسطے کلمہ شریف اس نیت نہ پڑھ لو کہ مردی واری بھی زبان تے کلمہ جاری ہو جائے، حق لا الہ، گونج پہ جائے جی ایتھے تیاری کرنی ہے، آخری ویلے وہی جملے زبان تے چڑھ دے، حق
لا یا محمد سر لے آلا یا رسول اللہ یا حبیب لا اس کلمے دے راز نے آرے اس کلمے دے راز نے آرے اس ڈوب دے بیڑے تارے نے شان دسیا نبی پیارے نے پڑھ لو لا حق لائے کدی سونیا کرم کما جامی کدی سونیا کرم کما جامی اینا عاشقاں نو دید کرا جامی جدو مریے تے سونیا آ جاوی پڑھ لو لائے حق لائے آخری شعر تے دعائیہ شعر میں مراں تے جمعے والا روز ہوئے میں مراں تے جمعے والا روز ہوئے میری میت تے کلمے دا شور ہوئے میری میت تے کلمے حضور فرمایا جیڑا مومن بندہ جمعے والے دن مرے ڈائریکٹ جنتی ہے میں مراں تے جمعے والا روز ہوئے میری میت تے کلمے دا شور ہوئے پھر لوگ اندر رکھن واپس آ جان اکھ کھولا تے نبی میرے کول ہوئے پڑھ لو لا الہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور دے دیوانے اے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا میلاد ہے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے میرے آقا کا میلاد